السلام علیکم فرینڈز، میں وحید عباس تہاڈے لے کے آیا اج دی نئی ویڈیو۔ امید ہے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو، کنک جیہڑا نا اسیں کل دی وڈھا لئی جے، تے ایہہ ویکھ لو، کنک انج پتلی کچھ پے گئی جی، ویسے تقریباً صحیح ہے۔ تے ایہہ جیہڑا نا سمجھ لو کہ 8.5 کلیاں دی کنک جے۔ تے ایہہ میرے حساب نال ہن پتہ نہیں کنے من ہوندی اے۔ ریٹ تے کہندے نیں ایہدا جیہڑا نا 2200 روپیہ ریٹ اے، 2250۔ ایہہ ویکھیا، کچھ زیادہ موٹی کنک تے کچھ جیہڑا بریک ہو گئی۔ تے کچھ لڑی نے وی بڑی کھادی۔ اسیں پچھلی ویڈیو وچ تہانوں دسیا سی کہ لڑی لگی سی، لڑی نال وی جھاڑ جیہڑا نا کافی زیادہ گھٹ گئے نیں۔ کچھ لوکاں دے جیہڑا نا جھاڑ صحیح نیں تے کچھ لوکاں دے جیہڑا نا گھٹ گئے نیں۔ تے انشاءاللہ ہن جیہڑا نا کل یا پرسوں توڑے بھراں گے، فیر ویکھاں گے کی حساب اے، کی ایوریج آندی اے کلے دی۔ تے دوستو، کنک جیہڑی اے نا، ایہہ ودھنی صحیح اے۔ ویکھو ہن بعد چ ودھدی اے یا ہنے ودھدی اے ریٹ ایہدا۔ تے ملنے فیر دوستو نیکسٹ ویڈیو وچ۔ اودوں تک دوستو تسی اپنا خیال رکھنا۔ Thank for watching دوستو، اللہ حافظ۔